چلیے کار مدینے والدار والدار دیکھن چلیے کار مدینے والدار میں نیواں میرا مرشد اونچا میں نیواں میرا مرشد اونچا اونچیاں نے سگلانی صدقے جمائی نہ اونچیاں جنتین انال نبائی مدینہ سونا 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 مدینہ سونا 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 مدینہ سونا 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 مدینہ سونا سونا دربار مدینے والدہ سونا دربار مدینے والدہ دیکھن چلیے کار مدینے والدہ والدہ دیکھن چلیے کار مدینے والدہ کچا رنگ لاری والا کچا رنگ لاری والا چڑھدار دارندہ پکا رنگ جے عشق نبی دا چڑھ جائے پھر یہ دم مدینہ سونا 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 مدینہ سونا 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 مدینہ سونا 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 مدینہ سونا سونا دربار مدینے والدہ دیکھن چلیے کار مدینے والدہ والدہ دیکھن چلیے کار مدینے والدہ ہجر تیرا جے پانی منگے ہجر تیرا جے پانی منگے کھونے نہ دے گیلا جی کر دے دل کول بٹھا کے جی کر دے دل کول بٹھا کے درد پرانے چھیڑ مدینہ سونا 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 مدینہ سونا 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 مدینہ سونا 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 مدینہ سونا سونا دربار مدینے والدہ دیکھن چلیے شہر مدینے والدہ ماشاءاللہ سبحان اللہ اللہ رب العالمین جل مجدہ و منوہ ذکر کلام قرآن مجید فرقان مبین دروایت مقدس صدا کچھ صلی اللہ علیہ وسلم نبی اکرم شفیع معظم کے نامدار مدنی تقدار سرور کنین محمد و احمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارک اندر درود خیرات پیش کرنے کے بعد بالکہ رضا سماواتی بارکت اندر ارتدائی کہ رب العالمین میرا اور توڑا سب دتیا کے بیٹھنا ذکر وذکار کرنا رب العالمین اپنے دربار میں قبول و منظور فرما لے عزیزان گرامی قدر میں پہلے تک چھڑے کہ چند نام نے جڑے میری علم چنے بقایا سب دے نام مدینے والا بھی جاندا ہے تے مدینے والے دا رب بھی جاندا ہے ادھر چ بڑی تھوڑی چماگا جڑا موضوع قاری صاحب نے میرے ذمہ لایا بھائی لقمان نے میرے ذمہ لایا کہ آج تساں وصال آمینہ سلام اللہ علیہ پڑھنا ہے تو بھائی عبدالرحمن اسے ہی گفتگو اسے ہی موضوع دوتے انشاءاللہ گفتگو پیش کرا گا پہلے تے رب العالمین دا کلام پڑھے بسم اللہ الرحمن الرحیم وَقَدَا رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ایک اور سارے بولو سبحان اللہ
بڑی مہربانی عزیزہ نے گرامی قدر رب العالمین اس آیت کے اندر جڑا ترجمہ اعلان کرتا ہے رب العالمین فرماتا ہے عبادت میری کرے اجے ریاضت میری کرے اجے تسبیح میری کرے اجے نماز میری پڑھے اجے رب کا رکوع مینوں کرے اجے سجود مینوں کرے اجے رب العالمین اللہ خدمت ماپیاں دی کرے اجے عزیزہ نے گرامی قدر اگر ماں جوندی ہے تے ماں دی قدر کر لے اگر باپ جوندے تے باپ دی قدر کر لے جنہیں بھی نیو جنریشن مجھے بیٹھے ہوئے گل بڑی توجہ نہ سمات کرنا بیٹا اگر ماں دی قدر پوچھ دیا تو اس جوان کو پوچھ جنہی ماں ٹر گئی اگر باپ دا احترام پوچھ نہیں تو انہوں پوچھ جنہا باپ دنیا کو ٹر گیا اگر جی تینوں منوں کی خبر ماں دی کہ ماں دا پیار کیے اگر جی ماں باپ دی جدائی دے اندر رب دا نبی یوسف بھی رو پیا تے رب دا نبی محمد بھی رو پے اگر جی ماں دا بڑا پیار جے تے باپ دا بڑا احترام جے اگر بیڑے وچ ماں رہتی ہے تے ماں نہ رج رج کے پیار کر لے اگر باپ رہتی تے باپ نہ رج رج کے پیار کر لے مدینی اللہ فرماتا ہے اگر ماں تھلے بیٹھی ہوئے تے مدینی اللہ فرماتا ہے پاہمیں کرسی تے بے تے پاہمیں بیڈ تے بے تے پاہمیں صوفے تے بے تے پاہمیں تخت تے بے میری شریعت وچ کوئی حرج نہیں اللہ کا نبی فرماتا اگر ابا تھلے بہ جاوے تینوں پیڑے تے بہن دی اجازت نہیں توجہ ہے تو نہیں میرے بات تیری ماں دا بھی مقام اونچا تے باپے دا مقام بھی اونچا ایک باری مل کے بولو ہم سبحان اللہ احمدیدہ نے نیرامی بڑی توجہ دا جالی بگوڑی ماں نلوی پیار کر لائے بڑے باپے نلوی پیار کر لائے جتن ماں نے ٹر جانے بنا خالی ہو جانے پر جتن بڑے باپ نے ٹر جانے دنیا ہی چڑھ جانے دے انہا جوانا نو پوچھ لے جنہ دے باپ جدائیاں پاگے نے انہا دیا نو پوچھ لے جنہ دیا ماما جدائیاں پاگے نے اگر تیری وقار نبی یوسف علیہ السلام تخت دے اتے بیٹھ گیا میرے اماں آج کدے چوندی ہوندی دی اپنے پتر دا تخت دے بیٹھنا دیکھ دی اماں آج جدائیاں پا گئی ہیں اگر تیری وقار قرآن کی تفسیر پہ بیان کر دی رب دے نبی یوسف بگ گئے نے پر راما نے یوسف نو بھیج چھڑیا یوسف آنے نے جو منو لے کے کافلے والے ٹر گئے نے میرے جو ماں دی قبر آ گئی حضرت یوسف ماں دی قبر دے لپٹ کے رونے لگ گئے آنے نے اماں جنہیں یوسف نل بڑا پیار کر دی سے اماں یج میرے ویرانے میں لمبے چھڑی آئی اماں چند سکیاں میرے ویرانے میں لمبے چھڑی آئی حضرت تیری وقار اپنی ماں دی قبر دے لپٹ کے رونے لگ گئے آنے نے اماں جنہیں اپنی گود میں بٹھا کے پیار کر دی سے انہوں اپنے سینے دل لٹا کے پیار کر دی سے اماں یجزور یوسف تیری قبر کے آ گیا ہے حضرت تیری وقار بڑی توجہ نہ کرے جدو ماما ٹر جاندی لگ پٹے جاندے نے اگر ماں جودیاں اپنی ماں دی قدر کر لے اگر بڑا باپ جو لئی اپنے باپ دی قدر کر لے رومی کشمیر قلم جو کریں آم فرمانے نے ماں مرے
نبی دی 55 عمر مبارک آمدی سالے فاتح سالے آمینہ پڑھنے لگے 55 عمر پا گئے میرے کریم نبی انج کر کے اپنے بیڑے دے درے آگے اکھا میں اتھرو نے ماں آمینہ بول کے دیا نے میرا پتر کیوں پریشان ہے ماں نے کر کے بادو کھولے ماں نے اپنے سینے دے نال لا لیا ماں بول کے دی صدقے جاواں میرا پتر کیوں پریشان ہے اور ماما پترہ دے مرنے مر جندیاں نے پتر جنو پردے سے جان لگدا نے ویر لکمان جی کر کے ماں سینے دے نال لا لی پنڈ والیوں جنو پتر کمد جان لگدا نے مائیں دی جاوے پترہ تیرے جانے دی بھی خیر ہوئے تیرے آمدے دی بھی خیر ہوئے جنو پتر پردے سے جان لگدا نے ماں بول کے دی جاوے پترہ رب دے حوالے پترہ ساڈا فکر نہ کری پھر پترہ ہی اپنا خیال رکھنے مانی ماں تیرے پیار تو صدقے جاوان مانی ماں تیرے لاڈا تو صدقے جاوان حضرت دی وقار ہر پتر مانل پیار کرے کدی ماں بڑھڑی نہیں جیوندی کدی اپنی مانل پیار کرے کدی ماں بیمار نہیں جیوندی پتر پیار کر لاوے اور ماں کدی بڑھڑی نہیں جیوندی وانی ماں تیرے پیار تو صدقے جاوان کریم نبی اپنے بیڑے دے اندر امائی آمینہ نے سینے دے نال لا لیا فرما دیا دے پتران کیوں پریشان ہے ہم نے امائی اجمنو میرے باپ دی یاد آگئی اوہ پیوں والیوں اپنے پیوں نل پیار کریا دے اپنے بابل نل پیار کریا دے حضرت دی وقار جدو باپ اپنی بیٹی نو جوان کر کے امریوں دے گھر والے رخصت کر دائے انج کر کے کھڑا ہو جاندہ ہے اندہ پترا اپنے باپے نے چٹے والا دا خیال رکھنے نیتیے اپنے بیڑے بچ سکھ پاوے نیتیے اپنے باپے نے بڑا پیدا خیال رکھنے پیو رو کے اندر دیئے جنہیں بیڑے بچ ٹر چلی ہے کدے نر کے نایامی کدے نراد ہو کے نایامی پاپا رونے لگ پیدا جی آنٹی گوانی تسلیاں دینے دے اندر پاپا کیوں روئے ہوئے اندر یہ جتینو ٹور چھڑے آئے میرا بیڑا خالی ہو گیا پیوں والے اپنی پیوں نل پیار کریا دے اپنی ماما نل پیار کریا دے امام الانبیاء دی ماں نے سینے دے نال ڈالیا فرما دیا نے پتر کیوں غم دی اندر درد کر دے دی اماں اج مینوں میرے باپے دی یاد آ گئی اماں اج مینوں باپ یاد آ گئے اماں آمینہ رونے لگ پئیاں آندیاں نے میں پتر تو تے در یتیم میں پتر تیرے کائنات وچ آون تو پہلا تیرے بابا چودائیاں پا گئے اج تیرے دادا یا بن گئے میں اجازت لے کے دلوں تیرے باپے دی قبر تے جاواں دی حضرت دی وقار مکے دی بستی ہے مدینے دے اندر حضرت عبداللہ دی قبر بڑی توجہ دا طالبان تکبیر رسالت حیدری تکبیر حیدری حضرت توجہ کرنا اگر امام الانبیاء اپنی ماں دے پیار وچ رویا تے تیرا میرا رونا کس کار جڑا پوری امت نو تسلیاں دیتا رہا پوری امت نو پیار کرتا رہا وہ امام الانبیاء اپنی ماں دی جدائی وچ تے اپنے باپ دی جدائی وچ رویا حضرت توجہ کرنا حضرت ماں آمینہ دیاں نے عبداللہ دیا لاڈلیا پترا اج تیرے دادا عبدالمطلب آمن کے میں اجازت لے کے تُنے تیرے باپے دی قبر تے لے جائیں پتہ چلے ماں پی قبر تے جانا میرے نبی دی سنت ہے ایک بار سارے بولو ہاں سبحان اللہ ہوا دیدن نے گینا بھی بڑی توجہ نہ ڈالی میرے امام الانبیاء دے دادا بیٹے بچی آگے اماں آمینہ بول کے امین ابا جی
اجازت ہوئے میں اپنے محمد میرے باپے دی قبر تے لے کے جانا ہے سردار عبدالمطلب آنے آمینہ گل کوئی نہیں پر تینوں پتہ ہے میرا محمد واجو جی نہیں لگ رہا میرا محمد واجو دل نہیں لگ رہا بول کے دینے باجی ایک مہینے دا وعدہ کر کے جانی ہوں میں جلدی مڑی آمانی میرے نبی دے دادا بول گیا میرے اے آمینہ عبداللہ ٹر گیا نہیں آیا آمینہ جلدی آ جاوی تینہ دا کافلہ نکلیا میں آمینہ تے میرے نبی دی دوجی ماں جن نے دودھ پلایا سینے تے لٹایا او دا نا اما امی امنے جڑی نبی نو کپڑے پہنا دی رہی نبی نے زلفاں نو سنوار دی رہی نبی نو اپنے سینے دے نال لٹا کے سنا دی رہی او دا نا امی امنے حضرت دی وقار تینہ دا کافلہ نکلیا اما آمینہ دی اما امی امن تے میرے تیرے کریم نبی حضرت دی وقار ٹر دیاں مکہ تو ٹر دیاں کافلہ جدو مدینے دی بسی دی اندر آیا اما آمینہ بے سانتا رونے لگ بھئیاں اپنے پتر نو دورے یتیم تک کے رونے لگ بھئیاں قلبن توجہ کریا نے بڑی توجہ دا تعلیم حضرت دی وقار اما آمینہ رونے لگ بھئیاں پورے مدینے میں جماعت ٹر گئی ایک دوجی نو بی بیاں پوچھ دیا نے یہ رونے والا کون ہے صدقے جاوان میرے نبی ماں رونے لگ گئی پورا مدینہ کٹھائی ہو گیا بیبیاں تے خواتین بندے نکل آئیاں بچیاں تے جوان چھتا تے چڑھ گئیاں دکھی رون والا کون ہے توجہ میرے مل رکھیاں نے ایڈا دکھی رون والا کون ہے حضرت دی وقار ایک دوجی نو بول کے آندیاں نے نی عبداللہ دا پتر آیا ہے تے عبداللہ دے گھر والی آمنہ آ گئی ہے حضرت دی وقار